28 سال بعد دہلیز عصمت دے باہر کھلو کے شیخو پورا لیا عباس او آیت پڑھی ہے جڑی سیدان دے بوئے تے سوالی پڑھ دیا اگے کوئی منگن والا آیا نا تے جناب فضا اٹھ دی آئی شیعہ سنیا آج فضا اٹھن لگی ہے دامن فضا نو چھکی آئی ہے فرمایا اماں میں بھلن والی ماں دی دھی نہیں لگدا ہے آج میری دعا قبول ہو گئی ہے لہجہ میرے عباس دا ہے میں لگدا ہے میرا عباس میرے گھر آ گیا ولیت المطلقہ اٹھے نے خیمے دے پردے دے اندر کھلو کے میری شہزادی پاک پوچھے من علل باب کون ہے دروازے تے فرمیندے نے نوکراں فرمیندے نے کیڑا میرا نوکر ہے اکھاں بند کر کے آدھا نوکر دا نام عباس ہے فرمایا جے تو نوکریں تے میں کونا فرمایا تسی تسبیح ملائکہ تسی حوران دی سجدہ گا تسی اپنے زمانے دی زہرا تو کونے فرمایا میں نوکراں فرمایا عباس پیو دی امامت دا واسطے میں نے ہکے گل دا جواب دے میں زینب پوری زندگی چ انہاں ہتھاں تے دو چیزاں چاہیاں یا میں قرآن چاہے یا 4 سال تین چاہ کے کھڑایا اگر تو میرا لگدا کچھ نہیں کدی شہزادیاں بھی نوکرانو چاہ کے کھڑایا ہے میرا آفرین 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 میرا تے فرشتیاں تو پردہ ہے میرا تے بابے تو پردہ ہے اگر تو نوکریں میں شہزادیاں میری اجرت دے شہزادی کیڑی اجرت فرمائے 4 سال میں نہ ہتھاں تے چاہیا میرے نانا دے دین اچ اجرت ہے اس 4 سال دا صلہ میں نے دے کے دے وہاں فرمائے میرا حکم ہے میرے خیمے آ لفظ حکم آیا ہے عباس دا مدینے ال پھر گیا اچھا وین کر کیا دینے اماں آج 10 پتر تے اوکھی بن گئی اماں تو آکھیا ہی اندر نہیں جانا تو اپنی جگہ تے ایوی اپنے زمانے دی زہرا ہے شیخو پورا لیا اجے ماں مدینیوں نہیں بولی کالے برکے آلی بی بی ہے متھے تے ماں دی پٹی بن کے کربلا دے ٹبیاں چاہ دیئے ماں صدقے اماں میں آواز آندہ تیری آفرین حوصلے اللہ توڑا ماتم قبول کرے علی دیاں دہیاں راضی سیدہ راضی ہو میرے امام دا ظہور ہوئے میرے مالک مہدی موعود جلدی آؤ میں صدقے ہوئے میرا پتر بیٹھ کے سونا روئیں کوشش کریں کوئی آنسو آوے جڑا بی بی پاک دے رمال دا حصہ بنے فرمایا عباس تیری اماں مدینے نہیں میرا پتر عرشاں تو میں منگے آئی تہجد اچ میں دعاواں منگیاں چولے میں سیتے آن نا میں رکھے آئی عباس مدینیوں نہ پوچھ اماں میں تیری زہرا اماں دسو کے کرنے فرمایا ہوں میں کر جی میں میری زینب آکھے میری سینہ دیئے عباس تیری قسمیں تیرے بعد ادھی کسے نیو مننی تیرے لہن دی ڈھلونی ہے اس منتاں کر دیا کدی اس بازار آفرین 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 میں صدقے ہوں مات دھیدہ حکم من کے 28 سالان دے بعد اج عباس حجر عالیہ چاہیا 28 سالان دی سکھ میری سین دے ذہنے حالت کیڑی ہے جناب عباس جی میں نمازی رکوع چوندہ ہے دو میں ہاتھ زانوہ تے رکوع دی حالت چہرہ زمین آلے اکھاں باندھنے زبان تے انما یرید اللہ دیا تے جسم چلر ہے اج 28 سالان دے بعد پھر میری سین دو زانو مٹی تے بیٹھی چھکے بھرا دے برابر اپنا قد کیتا ہے اج دو جیواری میری سین داڑی تلے ہاتھ رکھیں قبلت بہنا اینے ہے متھا چمکیا دیئے زندگی ہوئی پردے سا کے بہنا دے سامنے بھرا سر نیوے نہیں کر دے قد اچھا کر میں تیرے مان تینا جنگلہ چاہیاں عباس قد صدہ کیتا ہے کسے مقتلہ لے نہیں لکھیا عباس آنکھوں لیو ہے غازی دیاں اکھاں باندھنے میری سین رج کے اج بھرا دا سر تو لے کے پیران تک مطالعہ کیتا ہے آسمان علموں کر کے دی میرا کریم اللہ تیرا شکریہ آج تو میری دعا قبول کر لئی آج میرا مان بھرا میرے خیمے آ گیا منگویر کیوں آیا ہے فرمیندی علی دی نوکر جدنوی آیا ہے منگن آیا آج پھر منگن آیا وعدہ کرو جو منگسا میں خالی نہ ٹور سو
علی عمران لہجے دی گہرائی سمجھیے میری سین سجے کھبے وے کیا دی اماں فضا جتنا تیز ٹور سکنی ہے ٹور جتنا اچھا بول سکنی ہے بول ایک خیمے بی بیاں نو آکھ جس جس زینب دا اجڑ نہ ویکھنا ہے انہاں نو آکھ جلدی کرو 28 سالان دے بعد میرا عباس آفرین آفرین آج میرا بھیرا آفرین آج میرا بھیرا 28 سالان دے بعد آیا کچھ منگنا چاہتا 5 منٹ تو پہلے 119 مستور آلیہ دے خیمے جمع ہوئی ساریاں بیبیاں کھلو گئیاں درمیانی بہن تے بھیرا کھلوتے آن میں صدقے ہوا فرمایا آج زینب اجڑن آلیے جتنا جلدی ہو سکتا ہے میرا اجڑن ویکھنے تے میرے خیمے آؤ کتاری جی میں حلقہ ماتمیاں دوں ہے حلقے کھلو گئیاں شہزادیاں علی دیاں نوہاں علی دیاں دیاں ساریاں مستورہ آ گئیاں ان کر کے میری سین عباس سلوے غازی دیاں اکھاں جے بند نے میری سین آدھی اللہ عباس ہون منگ میں کہہ دیں وہاں فرمایا کوئی زامن دے ہو فرمایا خالی ولی اماں زامن ہے تو منگ سے میں خالی نہ ٹور سا میری 28 سالان دیاں منتا آج پوری ہوئی ہیں حیدر قرار پہ او دا پتر آئی جرتان دے نال غازی بول کیا دے دی علی دی میں موت دی اجازت دے شیخ پورا لیا لفظ موت غازی دے منہ چو نکلے آئے کھلوتی زینب منہ دے بھار مٹی تے جھنی ہے نشانیاں موتیاں آلیہ دے چہرے تے چھا گئی ہیں فرمایا بھلاوی وے ماں امال بنین دا بچڑا 9 لکھاں چھ بہنا جنگلہ چلے آکے آپ میدان ٹورے وینے میں زینبہ آواز آندہ تیرے بعد اسا کن ونجنا ہے آفرین آفرین لیکن عباس میں وعدہ کیتے ہیں خالی نہیں ٹورنا او میدان نہیں تو جانی میدان جانے میں جانا شام جانا ایک منوا لیا ایک میری من لے حکم آلیا فرمائے ایک باری اپنا گھوڑا خیمے دے اندر منگا میرے سامنے گھوڑے تے چڑھ کے ٹور جا عباس تے گھوڑے دا نام ہے اشل با وفا اپنے وفادار رہوار نو صد مارے اشل جلدی آ اشل جتھے کھلوتا ہی اپنے مالک دا لہجہ پہچان کے اشل میدان اللو دوڑے ہے میں خیمے ال جاواں جڑے غازی عباس تے ماتمی بیٹھے ہو عباس خیمے چو بہر بھجے آئے کالی کنا دے باہر آکے اشل دیاں اکھاں تے پٹی بنی ہے گھوڑا دے اکھاں تے پٹی کیوں بندے ہو فرمیندن تو حیوانے اندر زہرا دیاں دی اسی تاروں نے آ جدن وسدی آئی بھیرا حیوانہ تو پردے کرائے جدن اجڑی ہے 80,000 بدماش زینب دے خیمے آ گیا رو رو کے پیا دیا یو سلطان وفا دی نگری دا پئی آفرین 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 ایک آخری میں عباس دا رہوار خیمے دے اندر آیا نیزے دی ٹیک لے کہ علی دا شیر پتر زینے اشل دی زینت بنیا میری سینہ دی عباس گھوڑا ٹور غازی دے گھوڑے پہلا چکر لایا بیبیاں ماتم کیتے شیخ پورا لیا دوجا چکر لایا بیبیاں ماتم کیتے سنیا شیعہ میں ممبر دی قسم غازی دا گھوڑا تریا چکر پہ لیندائی خیمے دا لڑ ہٹے 4 سال دی سکینہ دی چادر لتھی ہوئی نکے نکے ہاتھ بن کے پیا دیے چاچا یا تھلے لہیا یا میدان ٹر جا کیوں معصومہ فرمایا چاچا توڑے گھوڑے پہلا چکر لایا ہے میرا بڑھڑا پیو 3 واری اٹھے آئے 3 واری جھنے آئے کمر تے ہاتھ رکھ کے پیادہ ہے میرا اللہ ہون میں بڑھڑا ہو گیا ہو نہیں سکتا آنکھیں معصومہ عباس تعمیل نہ کرے غازی دے گھوڑا ٹرے ہے اے بھی امام دا گھارے میں نسبت دے سکتا ایتھو غازی دا گھوڑا اس پاسے میدان نہیں اجے خیمے دے اندر پیا ٹر دائی ویندے بھیرا دی بہنا کنڈ وے بہن بھیرا نو ودیا کرن گئی کنڈ بھیرا دی وے کے بہنا ثابت نہیں رہا دی
نہیں روندیاں نے، حالانکہ پک ہوندے مہینے بعد سال بعد میرا ویر واپس آوے سی، پھر بھی بہنہ کولوں بھراواں دی کنڈ نہیں ویکھن ہوندی۔ اے اس بہن دی کیفیت ہے جن پک ہوئے میرا زندہ واپس آسی، میں ادا وین کرن لگا جنہ بہنہ نو پک آئی اس لہنے تے شمر ساڑے خیمے آوے سی، پنجویں قدم تے غازی دا گھوڑا گئے، فضا روک کیا دی عباس اللہ دا نائی روک، یاسین مٹیاں تے جان پیا۔ عباس نگاہ کیتی ہے علی دی دھی دیوال کھلے ہوئے، رو رو کے پیا دیئے بھینی دا مار، سلامت رہے ایو منت مشیرت لائی وان کال ملنے نے زیور، ہائیو قیدیاں والے جی میں پاونے نہ سمجھائی وان، آلیا دیئے تیرے بغیر میں کڑیاں